Upload by Mr. Thalia. سائیں رنگ لایا رانجھا تخت ہزارے جھنگ آیا، کجن کل ناموس تے ننگ آیا، بخشش عاصیاں واسطے منگ آیا، تاں ہی ندی چناں تھی لنگھ آیا، بھلے ہوئے رلاونے سنگ آیا، باناں پہن جلال ملنگ آیا، میں لکھ وار صدقے جیہڑے ڈھنگ آیا۔ بے باکیاں سوہندیاں سوہنیاں نوں، کرماں والیاں کالیاں جھیل زلفاں، حوض کوثروں دھوتیاں صاف ہوئیاں، رتی اک نہ وچ میل زلفاں، رانجھے یار دی قسم نہ جھوٹ آکھاں، ہوئے سب سمان طفیل زلفاں، سچ مچ جلال دا شمس چہرہ، والضحیٰ مکھڑا تے واللیل زلفاں۔ تے تخت ہزارے دے بخت چنگے۔ لگے جھنگ نوں رنگ حضور وچوں، چڑھیا چن ہندیرڑی رات اندر، رانجھا چمکیا نور کوہ طور وچوں، نینہاں گھور گھتی اوہدے مکھڑے توں، سارا جگ ہویا جیہدے نور وچوں، ثانی کوئی جلال نہیں رانجھنے دا، دانش عقل تے شکل شعور وچوں۔ مین مجھیاں چھیل کے اوہ ماہی، ادھی رات جدوں بیلے وچ آوے، کوک بینسری دی ہوک رانجھنے دی، ہو ہو دا پیا آواز آوے، جتھے پیر پاوے ہوندی اے خیر اوتھے۔ کئیاں مدتاں دے سکے ہون ساوے، کیہڑی صفت جلال اے رانجھنے دی، نورو نور ہووے جتھے جھات پاوے۔ لام لین سیراں نے ترلے، ہیرے چاک نوں چھڈ نہیں لگ آکھے، سہی اے جی میرا میرے وس نہیں، گھڑی گھڑی بیلے اٹھ وگ آکھے، رانجھے جیہا ہویا نہ کوئی ہور ہوسی، لوں لوں میرا رگ رگ آکھے، سوہنا سو جلال جہان اندروں، جنہوں پیا سوہنا سارا جگ آکھے۔ رے رنگ جہان دے سب چنگے، کوئی رنگ نہیں عشق دے رنگ جیہا، ایویں صفت بہشت دی کرن ملاں، ہوسی تخت ہزارے تے جھنگ جیہا۔ ہیر امیر رسول دی ہے رانجھا، آ لوٹی لوک نوں آکھدے ننگ جیہا، ایسا ہویا جلال نہ فیر ہوسی، او بھوری ول دے یار ملنگ جیہا۔ جین جگ جہان تمام وچوں سوہنی چال رنجیتڑے ماہی دی اے۔ آدم جن فرشتیاں ساریاں توں ہووے صفت نہیں جنہیں چاہیدی اے۔ لوح لاکھ علماء قرآن اندر لکھی صفت اوہدی شہنشاہی دی اے۔ جاگے بھاگ جلال سلیٹڑی دے، بخشش ہوئی جد پاک الہی دی اے۔ ہے حسن انوکھڑا رانجھنے دا، سوہنی عجب انوکھڑی چال اوہدی، سورج چن وی ویکھ شرما جاوے، بندہ کون کوئی جھلے جھال اوہدی۔ اوہدے عقل تے شکل دی نقل نہیں، ملک فلک وی نہیں مثال اوہدی، یوسف مصر وی اک غلام اوہدا، کرے کی تعریف جلال اوہدی۔ خلق عظیم ہے رانجھنے دا، لکھیا وچ حرفیاں ساریاں دے، اوہدے حسن دی روشنی بہوں اچی، پہنچی عرش دے نال مناریاں دے۔ رانجھا یار نکھیڑواں جگ وچوں، جیویں قطب تارا وچ تاریاں دے، اوہدے کرم دے نال جلال ہوندے نیں، اوہ بیڑے پار لکھاں اوگن ہاریاں دے۔ میم مسئلے الٹ سنان ملاں، کوئی عشق دی گل سنان نہیں، آکھن لوکن کرو نماز قائم، کڑمے آپ نیڑے مسیت دے جان نہیں۔ انہاں نفس دیاں ماریاں مردیاں دی، ساتھوں جائی دا نت مکان نہیں۔ دسے کسے نوں کی جلال مسئلے بھیڑیا، جے تیرا اپنی قائم ایمان نہیں۔ پانی واہندے نیں سجن نگینے مولا میرے گھر لے آندے نیں، کولوں لنگھ جاندے دل بے ایمان جنہاں دے نیں، اوہ پئے ملدے نیک نصیب جنہاں دے نیں۔ بھلے سجناں دے ساری ساری عمر نہ لاہندے نیں، سدو پئے روندے اے سفری یار جنہاں دے نیں۔ جندرے دی ڈھوہ ماہیا، حب تیرے عشق دی جڑا پرت کھلو ماہیا، اسیں پرانے ہن نویاں دی رو ماہیا، لوکی بھیڑے چن ویہدے سن تیری لو ماہیا، اگے دم دکھیا ساڈے کول نہ رو ماہیا۔ آہدا اے، میم ماریاں کٹیاں جھڑکیاں نہیں، جاندے ٹھگ دوارے توں ہٹ نہیں، بھاویں منگتے لکھ ہزار آون، سکھی پاون متھے اتے وٹ نہیں۔ اوگن ہار خطا گناہگار بھاویں، جے کریں فضل تے لگدا جھٹ نہیں، بھاویں لکھ گناہ جلال اندر، تیرے کول تے رحمتاں گھٹ نہیں۔ آہدا اے، لڑ جناں ملیشی دا ساڈے ولوں وجیا ڈھول کلھوکی پیشی دا۔ کنک کتیاں بناں پچھے اجڑی، اوہناں امداداں نہیں دتیاں روٹی چینے دی۔ میرا رس گیا ڈھولا، کوئی نہیں شکل منینے دی۔ بنی تے کیلا واہ کیلے دیاں چھلیاں نیں، رٹھا منا لیساں، میرے اندر تسلیاں نیں۔ تارے مشرق دے مغرب پئے لاہندے نیں، سجن بے غیرت ہوئے سجیاں نت کر باہندے نیں۔ کھڑے گلدستے نیں جنہاں پچھے اسیں اجڑے، او رنگی پئے وسدے نیں پڑے رضائیاں دے۔ بھیڑیا پتے لگ جاسن اکھیاں بھل کے لائیاں دے۔ آہدا اے، لام لنگھ گیا اتوار ہو کے، پئی بس اسٹیشناں گڈیاں تے۔ تھکی بھال بزار میں بار جنگل، پکے پیر چھالے پے گئے اڈیاں تے۔ رتی رت نہیں رہی سریر اندر، ماسا ماس تے رہ گیا ہڈیاں تے۔ اگے جان جلال کمزور آہی، ہن پئی مصیبتاں وڈیاں تے۔ میرے ڈھولے دے نامداری، بھر کے کنی تے دال چا چاڑھی، باہروں آیا اے کڈھدا گالھیں، بھج گئی منجی تے بن گئی لاڑھی۔ کوجھا جیہا ڈھولا، شالا پوس بیماری رکھے تیرے بوہے، اتی امبی اچاری، لے لے چمچا وے کڈھ لے پھاڑی، آ لے کدو تے گھر جا چاڑھی۔ داری اشکے دا وپاری، اشکے لت وکھری وچ ماری۔ حسین ناز، ترے پسوئیاں بھج گئے، میں ڈٹھا کڑما بھج کے ٹردا لاری۔ آہدا اے، چکدے اٹھ موڑے بھلا ہووے سجناں دا، جنہاں جیوندیاں مکھ موڑے پکیاں سڑکاں۔ سم پیا بولے گھوڑے دا، شالا ہوویں پردیسی تاں پتہ لگی وچھوڑے دا۔ بس موڑ مڑا گئی اے، دکھاں دے مارے توں جت موت وچ آ گئی اے۔ لاری موڑ مڑائی ویندی بڑیا، کدی بھل کے میرے توں زبان دکھاں دی ساہی ویندی۔ مرچاں اوڑھ گئیاں گلی وچ ماہی میریا، سب مرضاں چھوڑ گئیاں، رڑیاں تے ساہ ویندے۔ توڑ نبھاون توں میں ڈٹھے لکھاں گھبرا ویندے، پر وقت غریبی دے لجپال نبھا ویندے۔ واہ وچ مصیبتاں وچ ہوئیاں۔ جدوں لگی فراق دی اگ مینوں، سجن ساک سکے بنے دشمن پکے، لگے دین دھکے وگے تگ مینوں، دکھاں مت ماری تے کراں نت زاری۔ ہویا زخم کاری رگ رگ مینوں، چٹے دینہہ جلال لٹیاں میں، لیا لٹ بزار دے ٹھگ مینوں، ہتھ لایا لالی نوں۔ نت پئی سوراں علی پیر نجف دے والی نوں، مولا مشکل کشا ایں تیرے ہی تکیہ اے، بھر دے جھولی پا دے خیر سوالی نوں۔ تھالی وچ کھیر ہووے، پکریا مرشد جدوں مرید نوں بھیڑ ہووے، فضل مولا دے مدد پیر شبیر ہووے۔ حسین آہدا کیہڑے خطرے جیہدا علی مشکل کشا، نجف دا والی پیر ہووے۔ تقدیر نہیں ٹلدی بھاویں ساہواں زینب دا ویر ہووے، دوارے ڈھہہ پویے پنجاں تے 12 دے، حسین تائیں معاف تقصیر ہووے۔ آہدا اے، رو راز اندر رمز ہور آہی، جد تاں آساں اس مشکل حل پرسوں۔ ہوسن دکھ تے سکھ سب دور ہوسن، جاسن کل مصیبتاں ٹل پرسوں۔ ایتھے گھر دا چین تے چاء وڈا، ماہی آن ملسی گل لگ پرسوں۔ نہ ہی خبر جلال اے حال ہوسی، جاسی پے پریت نوں مل پرسوں۔ پہلی بس توں رہ گیا، توڑ کے سجناں نوں گھر اجڑ کے بہہ گیا۔ لاری چڑھ گئے او مار کے ٹاکریاں وے، ہنیرے کر گئے او کانا کھاری دا۔ ماہی میرا لے گئی شالا ککھ نہ رہ جا لاری دا۔ کدی دیس ہوندا اپنا، پتہ لگ جاندا یاری دا۔ حسین آہدا اے کی تے نال دساں میں قسمت ماڑی دا، جے بندہ بندہ یار ہووے، لکھ لعنت یاری دا۔ حسین نوکر سجناں دا، خادم پیر بخاری دا۔ Upload by Mr. Thalia. آکھ تن توں تن زن جدوں مکسی زن، ساڈی پریت دی ریت کدوکڑی اے۔ ماہی نال چوکڑا نے ساڈا، آہ کن فیکون دی گل کلوکڑی اے۔ جھوکاں وسدیاں سن پریم دیاں، پچھے پئی آ دنیا والی لوکڑی اے۔ وچھڑ گئے سراج بے ہوش ہو کے، وگی ٹری الف جدوکڑی اے۔ چھریاں پٹھیاں نیں، تروڑ نہ جاویں، دلوں محبتاں اٹھیاں نیں۔ دو گجرے چور کیتے، نویاں محبتاں دل سجناں چا دور کیتے۔ پانی دھر تپنا پیا وچھوڑا ڈھول تتی دا نہیں بچنا۔ چلھی تے کھار پئی آ، پھلاں گلاب دیا وے، سان تیرے پچھے مار پئی آ، بیڑی نال وڈھ ڈمنا۔ ٹٹ گئی یاری، ہن گھر سجناں دے کے ونجنا۔ آہدا، تے تنگ ہوندے نیں عاشق دنگ ڈاڈھے، نکھڑ سنگ جاندے جدوں سنگیاں دے۔ نت نویں مقدمے تے دکھ صدمے، تیر تہمتاں رنگ برنگیاں دے۔ سوہنے رنگ رنگیلے رنگ والے، کالے ہو جاندے نیں وانگوں زنگیاں دے۔ ہوندی جان جلال وچاریاں دی، اوئے سدا نال مصیبتاں تنگیاں دے۔ مہندی سگناں دی میرے من وچ کھب گئی، سوہنی صورت سجناں دی ساوے گاہ ماہیا۔ دکھی کر چھڈی دکھاں دے حال سنا ماہیا، جاں دل سڑے میں تکاں تہاڈے راہ ماہیا۔ پر ساڈیاں صبراں دی اوئے شالا ملی سزا ماہیا، کوٹھے توں راہ رکھیے۔ مڈھے سوچ کے لائیے، پچھے بلاندے نہ وتیے، تھوڑا تھوڑا ملیے، وت ملنے دی جا رکھیے۔ حسین آہدا اوٹھ نہ پویے، اپنی اچی نگاہ رکھیے۔ دانے گونی دے ٹریا جانا ایں وے، کیویں گزارے ہونی دے۔ بوٹے لانی دے جاندیا جوگیا، توڑے دسی جائیں لیکھ نمانی دے۔ آہدا اے زون ظالماں دے وس جان میری، جیوں جیوں کراں ترلے او بیزار ہوندے۔ ہوندا تیر تلوار دا زخم اکو، اک بول تھیں زخم ہزار ہوندے۔ اگے وی مشہور جہان سارے، طرف وند نہیں مین شکار ہوندے۔ بھاویں کریے لکھ جلا لیلے، او بنا قسمتوں نہیں دیدار ہوندے۔ میرے ڈھولے دا ناں نعرہ۔ کسیے رب دی ڈھڈوں پیارا، ونگاں چڑھانیاں جنہاں اتے پارا، سور سما دے وے جیہدا لشکارا۔ حسین آہدا اے کوجھا ڈھول، ہڈاں دا ساڑا آلا اے۔ پانی گھڑیاں نوں ہن کدوں ملسے، اساں نصیباں سڑیاں نوں کنگری گھڑیا وی۔ کتھے اپیل کراں ایہناں لیکھاں سڑیاں دی، کھڑے ہوئے باغ آسے۔ بھلی پے گئے آں اپنے وطن آزاد آسے۔ پانی کھٹیاں نوں بھلا ہووی ڈھولا وے، رون سکھائے لیکھیاں نوں باغے وچ کھٹیاں نی۔ میرے نصیباں دے اکھیں رو رو تھکیاں نی۔ ہتھے وچ پھد کاپی، بت کر سامنا جیہڑا روح مسکین دا ول رہسی۔ تساں دل چاہیا، ساڈا وی چیندا چی جاسی، اسڑ نہ جندڑی، ڈھول نماشیاں آ جاسی۔ اے حال تھی ہو بے حال جاندے، سوہنے یار جنہاں دے رس جاندے۔ بھاویں جان ایمان قربان کریے، نہیں ڈاڈھیاں دے دلوں دھس جاندے۔ بے پرواہ نہ کرو نگاہ بھاویں، عاشق بکریاں دے وانگ کس جاندے۔ پیندے عشق دے وچ جلال پے کے، وڈے عقل والے وی راہ گھس جاندے۔ چو سلونے نوں جاں تینوں ویکھن نوں چنبل چڑھ جاندے۔ دونے نی میں کیتیاں عرضاں، سجنا سر چا جھونے نی، بوتل پھد سکھنی۔ ویریا نہ ہی اجے نبھدی نہ ہی میری، الڑ کے بانہہ نپنی، ڈھڈوں سٹ گھتی وے اتوں کرینا ایں منہ رکھنی، رو کے نہیں دسنا تیرے ظلم دی حد تکنی۔ بنیاں توں گاہ کیتا، نہ دے جھڑکاں سن پردیسی رب کیتا، ماہی دے جوڑے ہڈاں نالوں ماس جدا کیتا۔ حسین آہدا بھاویں تنیاں پیاں جھلیاں، میں گلہ سجناں دا نہ کیتا۔ نیناں دیاں ہتھ کڑیاں، ڈھولے عمر سدا کیتا۔ جگر تے ہتھ رکھ کے میں ڈھول جدا کیتا۔ ڈبی افیماں دی، اوئے بھیڑیا دیسیں بدلے، پس حیا مسکیناں دی۔ پتناں دے چا ٹھیکے، سن برباد کیتے، شالا پنڈ تے وستیاں جگ ویکھے۔ دال دور دروازیوں دھک نائیں۔ میں تے ڈری ہوئی آں اگے دوریاں توں، لئی من خطا گئی ہو میتھوں، تاں میں رہی محروم حضوریاں توں۔ گل ہون والی وی سر پر ہو جاندی، جاندے نیں او قصور قصوریاں توں۔ کیویں کرے جلال قضا میتھوں، نہیں سی ٹلی فرشتیاں نوریاں توں۔ آہدا کالے پا چولے اندر بیمار پئی آں، میری کیر نہیں لئی ڈھولے نال رل بیٹھیاں۔ اجے اساں راز دکھاں دے نہیں پھولے، میں کیتیاں منتاں کوئی نہیں پکی پدھائی ڈھولے۔ میری قسمت ماڑی، سجن بلایاں وی نہیں بولے، پر اودوں اکھاں رت رونیاں جدوں سانجھ مکائی ڈھولے۔ گڈا ہوائی ماہیا، پھول نہ ساندے تساں پنڈ وڈھی چوائی ماہیا، پر کجھ میری غلطی، کجھ تقدیر الہی ماہیا۔ پچھ ملک حسین کولوں اوکھی کٹی جدائی ماہیا۔ آہدا اے جیم جدوں دا مسجدوں پیر چایا اے، آیا بت خانے مسلمان ہویا۔ ساجد ہاں میں درِ دلدار اتے، مکھ یار دا صفحہ قرآن ہویا۔ چھٹے ویدڑے پھوکیاں ٹکراں دے فرض و واجبوں میں نادان ہویا۔ کافر عشق تھی آپ سراج بنیا، او جھلے جگ دا کی نقصان ہویا۔ چن چڑھیا لیکاں لیکاں، چٹیاں دنداں دیاں پریتاں، تینوں پٹ سٹیا گٹاں تویتاں، تیریاں نہیں وسنے تے نیتاں۔ آہدا اے وسنا پے گیا وچ شریکاں پر نہیں ولھن تے لیٹی ماہی، لیٹی دا پا باہنا، ساڈے بوہے اگوں لبھنا اے۔ اساں بلانوں نہیں رہنا، جیہڑا پرت جواب دیویں، اساں کھڑیاں نہیں رہنا۔ میرا ڈھول پردیسی، شوہدا اللہ جانے کتنے ڈنگ رہنا۔ آہدا کدی میں وس پوساں، سدا اجڑیا نہیں رہنا۔ او میرا ڈھول پرانا، اللہ جانے کتنے ڈنگ رہنا۔ آہدا بند کروائی میرا سجناں دے گھر جانا، پر صبر کنگالاں دا لوہ کولوں لگ جانا۔ آہدا پنیاں وہان دیاں ٹٹ گئیاں آساں گھر سجناں دے جان دیاں، توڑ نہیں چڑھیاں لگیاں ڈھول اجان دیاں۔ آہدا Upload by Mr. Thalia. نی بھڈ مکدا نی، تری گلیاں وچ سج سج کے، آکھیں جان چھڈائی اے کرمے توں، دسیں سجناں نوں بھج بھج کے۔ 2 گز کپڑا تے گل کوئی لائی آ، ٹوریا میت غریب دی کج کے۔ مڑ راز نشانی تیری نوں، وچ قبر دے چمدا رج کے، تیریاں درداں مار لاچار کیتا اے۔ ہن توں وی آ نہیں تے میں مرنا۔ جلدی کر کوشش میرے ملنے دی، آ میرے درد مٹا نہیں تے میں مرنا۔ ساری دنیا نال ونجائی بیٹھا، توڑے توں تے آ نہیں تے میں مرنا۔ یاسین ایہہ مسئلہ زندگی دا بڑیا، ایتھے عید تے آ نہیں تے میں مرنا۔ دیکھو موڑ تے بس رکی، او جھلیا عیدی تے وی نہ آیا، تیریاں ظلماں دی حد مک گئی۔ آہدا عید لاہور کٹی اے۔ تاں حد مکی اے۔ پر گل ایہہ اے، ریڈیو دی باجی آ، بھاویں نت پاوے ای ہوندی پیراں دی باجی آ۔ اکو میری موج بنی، جیہڑا ڈھول گوانڈھی آ، میرا زور نہیں چلدا، چلدی منت متھاجی آ۔ کڈھ بنی پٹھاناں دی، وچھڑیا یار ملا مولا وے، میں تیری نیکی جاناں دی۔ ددھ کڑھ کے ابھر گیا، کسے نئیں ہائے کیتی، ڈھولا وس کے اجڑ گیا۔ صابن گھس ماہیا، پر کھیڈ مقدراں دی نہیں ساڈے وس ماہیا۔ آہدا، لام لوڑ کی مال خزانیاں دی، کیہڑا عاشقاں بنی وپار کرنا۔ جنہاں یار تے جان قربان کیتی، اوہناں ہور کی کسب و کار کرنا۔ سر دتیاں سودا جے ملے سستا، پل اوس دا کی ادھار کرنا۔ صرفہ کی جلال ہوئے جیونے دا، جے کر یار دا ہووے دیدار کرنا۔ سرکی تے آری آ۔ ٹریا جانا وستی جھوک اجاڑی آ، نماں کراماں لا کے توڑ نہ چاڑھی آ۔ آہدا لا کے یاری میں جند تیرے توں واری آ، تیرے ہتھ جھلیا میری نیت نہ ماڑی آ، تیریاں بولاں دی میرے اندر بیماری آ، تیرے چن کرم چنگے وے، میری قسمت ماڑی آ، میری دکھاں دی بھری ہوئی جندڑی ڈھاہ چا ماری آ۔ شالا نہ بھلے نی وے، جان چکھا تے چاڑھی آ، تیرے پچھے جھلیا میں گھڑے تے ڈھینگری ماری آ، میتھوں گلہ نہیں ہوندا، ماہی نال گھڑی گزاری آ۔ بک بھر کے پی پانی جھلیا، تیرا حق تے نہ بندا میرے جگر نوں اگ لانی۔ رتے لا سرہانے نی، جا نہ تساں ملنا وے، نہ ساڈے اودر لاہنے نی۔ آہدا اے، تیرے تمب تے درد آند مینوں، اوکھا دم ڈاڈھا غم جریدا نہیں۔ جیویں سجنا اساں دے نال کیتی، انج تے دشمناں نال وی کریدا نہیں۔ بھاویں یار پیار وسار جانی، جے طور پاسے میتھوں دھریدا نہیں۔ ڈاڈھی تنگ جلال میں جیونے تھی، آئی موت باجھوں میتھوں مریدا نہیں۔ دال درد فراق دیاں کلجیاں دا، ٹٹا رہے دل کدی نہ شاد ہووے۔ لوں لوں وچوں نکل دھوں گیا، دم دم اوہناں دی فریاد ہووے۔ پر قسم اے رب دی عشق دیاں قیدیاں دی، ڈاڈھی زندگی بے سواد ہووے۔ ہوندے سکھ دے روز جلال تھوڑے، اوئے لمی غم دی ڈھیر منیاد ہووے۔ زال ذوق توں ایں، میرا شوق توں ایں، میرا بھولیا ہوئے دین ایمان توں ایں، میرا مکہ مدینہ تے حج کعبہ، میرا کلمہ نماز قرآن توں ایں، فخر توں ایں، عرفان توں ایں، میرا دل توں ایں، دل دی جان توں ایں، گھل کے حسن دی دھار سراج رکھی، اوئے میرے لٹ لے دوویں جہان توں ایں۔ چاندی 5 ماسے، ہک منہ رکھ جھلیا نہیں رہندے دو پاسے۔ تھوڑی جیہی غلطی اسی وڈے قصوری کوئی نہ سے، تاں چھڈی جانا ایں، اسی تیرے لگدے کجھ نہ سے، پر اج مسکین آں۔ کسے زمانے شاہ سے، کنڈ کر چھڈی آ، کدی پرانے یار آسے۔ اوئے بھیڑیا دھکے دیوائے نی، دھکیاں جوگے تے کجھ نہ سے۔ بھائی محمد رفیق، ربو کوئی بن گئی، ایڈے کملے کوئی نہ سے۔ آہدا اے، تساں پنایا اے، اسی مڈھوں دے تینے کوئی نہ سے۔ اج اسی مجرم آں، کدی تیرے محرم راز آسے۔ چنگا کیتی سٹ گھتی، تیرے کم دے رہے نہ سے۔ سرکے توں 10 ٹبیاں بھیڑیا پھنڈ کے لائیاں نی، چار دھڑے وی نہ نبھیا۔ لے بھائی، بھائی محمد رفیق، پرانے زمانے دی گل یاد آ گئی اے، ہن میں تہانوں سنانا۔ جتھے مہیوال نوں گھمیاراں مار کٹ کے تے باہر کڈھ چھڈیا تے اوہ شوہدا چناں تے پار جا کے جھگی پا بیٹھا۔ سوہنی پچھوں سٹھاں سہیلیاں دے وچ بہہ کے چرخہ پئی کتدی آئی۔ اتنے وچوں چار جنیاں اٹھیاں سی، گھروں پونیاں لے آویے۔ خیر، میں قدرتی گلی دے وچ جا نکلیا۔ اوہناں دے میں نام نہیں آندے، میں تینوں دسنا۔ اچھا۔ چندو لوہاری، پیتو پیانی، چھوڈو ترکھانی تے تھیلی دے ناں آئے نور جان مسلم، جس بازار دے وچ گئیاں، ادھوں اوہناں نوں دس پئی وچ چناں چ اتنی کانگ آ گئی اے، پانی شہر گجرات دیاں گلیاں وچ بہندا پھردا اے۔ اوہ شودیاں خوشامدے دیاں ماریاں بنیاں بنیاں پچھاں لگیاں آئیاں۔ راہ وچ دو جنیاں لڑ پئیاں، پیتو پیانی تے نور جان مسلم، بھئی اسی خوشامدے دے ماریاں اگے جا کے دسیے۔ خیر، میں جو اتھے کھڑا، لڑدیاں پھردیاں آ گئیاں۔ میں آکھیا نا کرنیاں، کی ہو گیا؟ چندو لوہاری آہدی، ملک حسین، ایہناں دا فیصلہ کرا، ایہہ کرنیاں لڑ کے مر چلیاں نی۔ میں آکھیا فیصلے نا خیر میں اگے ای بڑا کروں گا۔ میں آکھیا کی گل اے؟ کیا گل اے؟ ایہناں دا فیصلہ اے، خوشامد ایہہ بڑی شے ہوندی اے۔ میں کہیا ٹھیک اے۔ میں آکھیا ایہناں نوں اکو جگہ کھلار کے اک، دو، تین چکر، جیہڑی پہلے اپر گئی جا کے دس لوے۔ آہدی اے، ملکو، ایڈا فیصلہ اج تائیں کیتا ای کسے نہیں۔ میں کہیا ٹھیک اے۔ خیر، بھج وگیاں۔ اوہ جا کے Upload by Mr. Thalia. اپنا پیتو پیانی پہلے اپر گئی۔ ایہناں پوریاں کرماں دی اوہدی ذات جیہڑا کاہلی جیہی ہوندی اے۔ آہندی اے، سوہنیے بھیڑیے، تیرا تے یار وی چناں توں پار اے۔ تے میں ہن بازار چوں سن کے آئی آں، چناں چ اتنی کانگ ای، پانی شاہ گجرا دیاں گلیاں وچ وڑیا، توں یار نوں کتھوں ملسیں؟ سوہنی آہندی اے، سنی سنیا چناں وچ کانگ آ گئی۔ ندی لہراں نوں پئی اچھالدی اے۔ اللہ خیر کرے، دستگیر راکھا، بیلے وچ کلی میرے یار دی اے۔ لوکاں نوں چاء نیں رنگ محلاں دے، مینوں کاہدا کلی نہیں والدی اے۔ میری خیر سراج ایس گلے، جے تے خیر اوہدے جان مال دی اے۔ مگروں واری حسین پردیسی دی، آہدا اے، کالے تاں ماہیا۔ ہووے منظوری عرض کریساں تاں ماہیا، رہی زندگانی جیندے پئے ملساں ماہیا، وڈے دل کریے سفر کٹیندے تاں ماہیا، کسا میرا ڈھولا چھیتی ہور وی لا ماہیا، گڈھ کے اتلا وے پانی کڈھ لساں ماہیا، پانی پیواساں نالے گھر لے آوساں، اتوں کر کے ہتھاں دی چھاں ماہیا، چیر کے ویکھو دل وچ سجناں دا ناں ماہیا، دا چھڈ نہ جاویں، ساڈی ہن تیرے ہتھ بانہہ ماہیا، ساڈا دل دے کے اگوں نویں سہیڑیں تاں ماہیا۔ حسین آہدا اے، مل ہن پچھنا اے، سن مسکین دا ناں ماہیا، ضلع گجرات، تحصیل پھالیہ، منڈی کچہری، تھانہ قادرآباد، سیداں شہر گراں ماہیا۔ آہدا اے، ذاتی دا تیلی حسین اے میرے ناں ماہیا، قسم خدا دی میں کوڑ مریندا نہ ماہیا، ڈبیاں پان دیاں شالا پئیاں وسن جھوکاں باہو سلطان دیاں، ساوا چین ہووے، کون کیہڑے خطرے جیہدی مدد حسین ہووے، نانا محمد مائی جنتاں دی سین ہووے، ڈبیاں تاش دیاں۔ مینوں تکیہ پنج تن دا، مدداں غازی عباس دیاں، چٹا کٹورا پانی لگی وینی اے شاہ دولا، صدقہ پنج تن دا، میری جھوک وسا مولا کشن جھنگ والا۔ میری مدد کریسی سخی عباس الم والا، جوڑا ہاراں دا فضل چا کر مولا، آسرا توں ایں بیماراں دا، گھر جام پلا دے حوض کوثر دیاں نہراں دا، میری آس پچا مولا، صدقہ پنجاں تے 12 دا، کلیاں چین دیاں۔ سن میرے مولا عرضاں ملک حسین دیاں، چھتری دی کام ہووے، میرے پیر امام حسین جیہا بھلا کوئی ہور امام ہووے، سر نیزے تے پیا پڑھدا قرآن ہووے، آوے موت عباس دے روضے تے، ملک حسین دی تربت شام ہووے، مچھیاں سراں دیاں پئیاں پانی چیردیاں، مینوں تکیہ پنج تن دا، مدداں پنج شاہ پیر دیاں۔ ملک الموت آیا جند لین جس دم، سوہنی آکھیا ذرا کھلو جاویں، جاندے روح نوں ہک پیغام دینا اے، جاندی وار محبوب دے ہو جاویں، میری موت دی یار نوں سار ہووے، ایہو داغ اخیر دا دھو جاویں، دائم یار نہیں والدی یاد دی، او ذرا بانہہ لا کے رو جاویں۔ الف اللہ نے کیتی مہربانی، پئی بس پیارے دے آونے دی، ہتھ بنھ کے کھڑی حضور ہوواں، کراں نوکری پلنگ وچھاونے دی، منہوں دسیا غیر کی جاندے نیں، قدر یار ویلے اکھیں لاونے دی۔ ستار بخش الیاس تے کھلر جانا نوئے، قدر آپ حیات دے پاونے دی۔ الف اللہ لیا وی پھیری نال آویں، کیہڑی ضد نمانیاں نال تیری، دھن بھاگ جاگے کرماں والیاں دے، جنہاں نال ہے پیاریا جال تیری۔ ہو گیا پتھر ڈاڈھا چت تیرا، طبع نت رہندی اس حال تیری، ستار بخش روہ سامنے اکھیاں دے، سدا ویکھاں میں چھنکدی چال تیری۔ الف اکھیاں کیہدیاں سکیاں نیں، دغے باز بے ترس ادھائیاں نیں۔ مٹھی خواب زلیخا نوں ٹھگیا نے، سہرے پہن عزیز لے آئیاں نیں۔ اکھیں ملک بخاریوں قید کر کے، ڈکاں توڑ بنیاد پچائیاں نیں۔ ستار بخش یعقوب رہیا روندا، یوسف وچنے باہر نہ آئیاں نیں۔ الف اکھیاں کسے نہ رکھیاں نیں، اکھیں رکھیاں مول نہ جاندیاں نیں۔ آپو ڈاڈھیاں دے نال پیار پا کے، آپے روندیاں تے پچھوں تاندیاں نیں۔ مکھ یار دا ویکھ کے رہن راضی، نہ کجھ پیندیاں تے نہ کجھ کھاندیاں نیں۔ پتری سڑ گئی اے آر کیو سینٹر والیاں دی، حسین آہدا گڈی ہوا تے چڑھ گئی اے۔ الف اس پریم دے نگر اندر وسدے ڈٹھے میں کٹھلی جان والے، دوارے عشق دے بیٹھ کے کرن پوجا، ڈٹھے حافظ میں خاص قرآن والے۔ سوئی سار تے سراں دے باہر لٹکن، ڈٹھے یار دا بھیت چھپان والے۔ خوب چار دے بوٹیاں عشق پچھے، ڈٹھے ولی کمال سدان والے۔ Upload by Mr. Thalia. دامن غماں دا کون ہووے، آ یار دردی سوبھی نس گیا۔ نہیں او بندگی پئی قبول میری، سجدہ کردیاں متھڑا گھس گیا۔ ڈٹھا واہ میں بے پرواہ سوہنا، سانوں روندیاں ویکھ کے ہس گیا۔ کیتے بوٹیا اوئے لکھ ہزار ترلے، جانی اک نہیں دلاں دی دس گیا۔ ایہہ ہار پئیاں طعنے دین سئیاں، کراں ڈھنگ کی یار مناونے دا۔ عربی وچ بغداد دے ٹور دتی، راہ ویکھ رہی آں غوث آونے دا۔ سنیا مشکل کشا اے نام تیرا۔ چاہنا خیر توں یار ملاونے دا، دیواں گودڑی سیس نیاز ماہیو، لگے پتہ محبوب دے آونے دا۔ ایہہ حکم تیرے سندی ہاں بندی۔ بھاویں شرع والے کافر کہن مینوں، نہیں دین تے مذہب دی لوڑ کوئی۔ میرے در تیرے اتے بہن مینوں، تیرے نام دا ورد ہے دنے راتی۔ لوکی آکھدے پھراں شدین مینوں، گودڑی مکھ نہ موڑاں یار کولوں۔ بھاویں وڈھ کے نبی رلین مینوں، دال دین مذہب نہیں عاشقاں دا۔ اسی ورد خدا کر جاننے آں، کی موسیٰ توں پچھدے ہو صوفیاں او، قبلہ یار دی گلی پچھاننے آں۔ ساڈے سفر دی سار نہیں حاجیاں نوں، اوئے اسی نت کعبے موجاں ماننے آں۔ دیدار یار سراج معراج ساڈا ہے، اسی کفر اسلام نہ جاننے آں، ایہہ یاد رہسی نیکی سجناں دی۔ سانوں بھلدی وچ مزار نہیں، گزریاں ویلیاں دا پچھوتا ڈاڈھا، اکھیں روندیاں نوں آوے وار نہیں۔ ہجر یار دے مار بیمار کیتا، قسمے رب دی ہور آزار نہیں۔ گھاٹے پے جلال 99 دے، کیتا سوچ کے ونج وپار نہیں۔ واہ وچ مصیبتاں وچ آئیاں، جدوں لگی فراق دی اگ مینوں۔ سجن ساک سکے بنے دشمن پکے، لگے دین دھکے وگوں تگ مینوں۔ دکھاں مت ماری تے کراں نت زاری، ہویا زخم کاری رگ رگ مینوں۔ چٹے دیاں جلال لٹیاں میں، لیا لٹ بازار دے ٹھگ مینوں۔ خیر خیر ہووے پردیسیاں نے کیڈی دیر لگائی آونے نوں۔ وچھڑی مدتاں دی جندڑی ہے توبہ، او ڈاڈھی عذری اے گال آونے نوں۔ جانی نہ اے کوئی اوپرے ٹھگ آئے، کیڈا رہ ستاندے نے جانے نوں۔ سسی وانگ سراج وساہ ماری میں، دیندی جان نہ کدی سرہانے نوں۔ لام لکھ ترلے کیتے منتاں میں، نہیں بول تے ہو مغرور بیٹھے۔ کیتا کجھ نقصان نہیں جان کے تے جانے رب کی سمجھ قصور بیٹھے۔ گھتی گول نوں کل تے بولدے سن، اج تیر چلاندے نے دور بیٹھے۔ تھیا ول جلال کی پال اندروں، کیہڑی گل کرو حضور بیٹھے۔ میں تے ڈھولا ساہنے، پولے گندے تے پے گئے گاہنے۔ ساڈے سجناں اگے جھڑانے، تساں پئے سننے تے اساں سنانے۔ کچیاں ککڑیاں پکے ہندوانے، اساں نہیں کھانے تیرے اوگت جانے۔ تپدی بھٹھی بنا لے دانے، کر مٹھا مریندا مڑ اللہ میرا جانے۔ آہدا دس دلبرا دل دے نال میجا، جویں رانجھنے نوں جتی ہیر مل گئی۔ شاہ بہرام نوں مل گئی حسن بانو، بے نظیر نوں بدر منیر مل گئی۔ مجنوں سک چلی ہویا سی وچ جنگلاں، لیلی اوس نوں بن فقیر مل گئی۔ علی حیدرا سبھاں عاشقاں نوں مل گیا یار اپنے، سانوں تے الٹی ہے تقصیر مل گئی۔ آہدا قاف پاسدا رب دا واسطے ای، جانی یار میرے دیاں وطناں تے، آکھ یار پیارے نوں جا کے تے، زردی چھا گئی اے جوبناں رتناں تے۔ ہکڑی موڑ واگاں یار پار لیا، سسی وانگ ٹانگو دیواں پتناں تے۔ ایڈیاں دلاں کیوں سراج لائیاں اوئے، کدی مار پھیرا پچھاں وطناں تے۔ لام لگ آکھے آکھن والیاں دے، پچھے لگ ٹرنا گام گام چنگا۔ توں توں ایں، میں تے کجھ وی نہیں۔ چنگا توں ایں، تیرے ہی نام چنگا۔ کر کے حج بے حجیاں ہون نالوں، گھر بیٹھنا نال آرام چنگا۔ چنگا سو جلال جہان اتے، جیہدا ہووے اخیر انجام چنگا۔ کوئی نہیں چنگا ہوندا۔ جین جان نہ جان نادان ماہی، تیرے نال کی زور کمزور دا اے۔ کی اے سانوں بھولیا ریہہ تیری، ایویں چاء تینوں کسے ہور دا اے۔ گاٹی پئی درویش دیاں نرگے، رو رو مشکل کشا نوں سوردا اے۔ اج چاننی رات سراج مل جائے، بلکہ بجھ جانا دیوا گور دا اے۔ سواد صدقہ جوانی دا کدی کدی، میری قبر تے ماہی آوندا رہیں، جے اوتھے وی سکھ نہ سون نیندرا، مینوں ثانی دے وچ ستاوندا رہیں۔ میں قربان ونجاں باقی چال کولوں، میری ڈھیری دی دھوڑ اڈاوندا رہیں۔ جیندا رحم دے نہیں سراج قابل ہوئے، مر گیا تے رحم کماوندا رہیں۔ ایہہ یاد کر کے گلاں ڈھول دیاں، بیٹھی آپی راضی ہونی آں میں۔ اندر وڑ پسارے دی مار کلی، گھر والیاں توں چوری رونی آں میں۔ جاوے وچ دلیلاں دے دم مینوں، اللہ جاندا اے جیہڑا سونی آں میں۔ سندا خیر سی جگ سراج سارا، راتی وانگ جلیاں گلیاں بھننی آں میں۔ وائن غم لا کے دکھی دم تائیں، ہن کیوں روگیاں توں پراں نسنا اے۔ پھرے وانگ بکھیٹیاں بدلاں دے، کتھے گجنا اے، کتھے وسنا اے۔ کرنا اے پیا خراب خوار مینوں، کوئی ٹھار مکان نہ دسنا اے۔ لے او خاتمہ ہور سراج کر کے، ہن تے آپ خیری سکھی وسنا اے۔ سواد سی سمیں سراج دے گئے گزرے، ہن کجھ موکلیاں رتاں آئیاں نیں۔ پرتے وطن ونجارڑے مدتاں دے، گھر بار سنبھال لے سائیاں نیں۔ کونساں والیاں سئیاں نے نال ریجھاں، سیجاں ویہڑیاں وچ وچھائیاں نیں۔ واری گئی سراج مسافراں وچ وی آ، کئیاں ڈھلاں لائیاں نیں۔ Upload by Mr. Thalia. الف آ پیاریا جانیاں وچ نی، دل کیتی ایڈے آونے نوں۔ اکھیں سکدیاں نیں تیرے ویکھنے نوں، زبان سکدی اے تینوں بلاونے نوں۔ میرا لوں لوں سکے تیرے ملنے نوں، باہیں سکدیاں نیں گل لاونے نوں۔ علی حیدرا اوئے گل تے رکھ سوئی، جے توں راضی ایں مار مکاونے نوں۔ واہ واسطہ ای گوڑھے جوبنے دا، میری زندگی دا ورقہ پاڑ نی۔ میں تے لٹیا ساں اگے ڈاکواں دا، میری رہی تھی جھوک اجاڑ نی۔ سٹ کے حسن دی چنگ درود اندر، جھگی میں درویش دی ساڑ نہیں۔ اگے دکھاں دے بھار سراج دبیا، اتوں غضب دا روڑ پہاڑ نہیں۔ کاش کس قصور گناہ پچھے چھڈی جانا ساں نمانیاں نوں۔ زارو زار ہوواں میں تے مار ڈھاہیں پئی ویکھ روواں تیریاں راہنیاں نوں۔ جنہاں راہنیاں دے وچ رہ چلیاں، چماں میں تے لیس سرہانیاں نوں۔ گھڑو ڈھونڈدی پھراں سراج کملی اوئے، ہتھیں اپنی ٹور پرہانیاں نوں۔ ہن شوق تے ذوق دی رت آ گئی، دھپاں چڑھیاں تے ہاڑیاں پکیاں نیں، پکے جوں لگے رنگ بھٹھیاں نوں۔ سنھ رال دے جوتیاں چکیاں نیں، ویکھ ویکھ کے پربت پہاڑ ولوں کئیاں اکھیاں میریاں تھکیاں نیں۔ جوگی وانگ سراج اک پا پھیرا، وے اساں اجے وی ہڑکاں رکھیاں نیں۔ چٹے کٹورے نیں عارفی سنتر والے، کیسٹ بھر کے میں 10 وجے منڈی نوں ٹورے نیں۔ میں تے ڈھولا کھائی وے، 5 گز شملہ جتی پرائی وے، سکھنا بٹوا تے ویہلی وڈیائی وے، ماجھا گوشت ڈھلی کڑاہی وے، جیہڑی چڑھ منڈیاں تے آئی وے۔ ہاں۔ میں اتھے تے ڈھول سہاوے، او کر تل منجی سنیری پاوے، ساویاں رکھاں چ وا پئی آوے، کوئی پیا آوے تے کوئی پیا جاوے، او نیندر کس کرمی نوں آوے، او رس گئے سجن جنہاں دے نال داوے، نی اج میرا لانگ گڈی دے وچ دھواں، میں اگ لاواں ٹکٹاں نوں، میرا ڈھول دی دردار نال میں رونی آں، ہائے میں رونی آں لکھتاں نوں۔ میں اتھے تے ڈھولا منگتی نہ مارے ہے، بڈھا تے بھج پئی تھانکی او بھیڑے، بندے پرانے لعنتی نات نہیں، جان دے پئی منگتی تے اج میرا لانگ گڈی دے وچ دھواں وے، میں اگ لاواں ٹکٹاں نوں، میرا ڈھول دی دردار نہ وے، میں رونی آں، ہائے میں رونی آں لکھتاں نوں۔ چن چڑھیا جگ پیا ویکھے او نہ میں سارے نہ میں ٹیکے تے کول میرا لوک تماشا ویکھے او، میں بچ گئی سجناں دی ٹیک نی، اج میرا لانگ گڈی دے وچ دھواں وے، میں اگ لاواں ٹکٹاں نوں، میرا ڈھول دی دردار نہ وے، میں رونی آں، ہائے میں رونی آں لکھتاں نوں۔ Upload by Mr. Thalia.